زندان چ دیکھ پرندیاں کو ول سنو زندان چ دیکھ پرندیاں کو معصومہ ہی فرمے دی تسا ہو آزاد میں قید ہاں سین مکان قبول بی بی مکان قبول کرو آمین شہر میں نو کرا سین راضی ہوئے میں نو کرا ہائے زندان چ دیکھ پرندیاں کو معصوم ہے فرمے دی تسا ہو آزاد میں قید اور رو رو کے رسیاں والے ہتھ ہائی پکھیاں کو دکھ لیں دی تسا ہو آزاد او زندان چ دیکھ پرندیاں کو اللہ جاندہ ہے اللہ جاندہ ہے شام دی تھکی ہوئی سین معصومہ گواہ میں جاننا تو سب تھکے بیٹھی ہو لیکن معصومہ سین دے دکھ برا وین سون ایک دو حکم پورے کرم اندوا دے ہاتھ بلند چکر بی بی زندان دے جڑا پرندیاں کو دیکھیا نا بی بی فرمے نہیں میں جان دیا تو سب ملائکہ ہو جڑے پکھیاں دے روح پہ جا بیٹھے بی بی آدھیے تو آدھے لکھ احسان میں قیدن کو زندان چ ملان تاں دے ہو بی بی آدھیے میں کو بابا ملان نہیں آدھا بہن مکان قبول کرے ہائے او میں کو بابا ملان ہائے او میں کو بابا ملان ہائے او میں کو بابا ملان ہائی کر وین دسیں دی تسا ہو آزاد میں قید ہاں زندان چ دیکھ پرندیاں کو معصومہ ہے فرمے دی تسا ہو آزاد میں قید ہاں بی بی آدھیے زندان ہے اے زندان ہے اے زندان والی دیوار تے کیوں آبان دے شالا دکھ قیدان دے نہ دیکھو ہے قید تمار مکین دی تسا ہو آزاد میں قید او زندان بھائی عالم عباس مولا مظلوم کربلا دے خصوصی کرم دا صدقہ تو سبوں سونے مولا دے مصحب خانوں تے ایک جملہ میں ہدیتاً پیا پڑھ دام اے سامنے فکرہ نہ ہویا اے فکرہ نہ پڑا جدہ بھین بھرا مدینے وس دیان ہکا حویلی ہوندی جیندے 40 دروازے کھل دیان امام حسین علیہ السلام دے مقدس دروازے دے باہر ایک مسند دی جھا بنی ہوئی ہے جدہ بھین بھرا مدینے وس دیان تدا دی گال پہ دیگر ٹھلیا مولا باس مشک پانی دی بھرنا بھین بھرا دے دروازے دے اگو مشک دا چھنکا مارے مولا سجاد مسند لاوینا بھین بھرا مسند تیابا وینا روضہ رسول سامنے ہویا بنو ہاشم دے بچے حویلی اچ کھیڑے نا بھین بھرا خوش ہوئینا اللہ جان دے جدہ زین اجڑ کے ولی ہے سارا دی بی بی ہتھاں دے اتے جام پانی دا بار کے اجڑی ہوئی مسند دے سامنے کھڑی راویا سین ام المصائب بی بی رو کیا دیا حسین
کل تو آویں پانی کوئی نہیں، اج پانی ہے تو کوئی نہیں۔ اسے مسند تے جڑا سن، اسے مسند تے جڑا مسند آباد سین مسومہ بابے دی جھولی چباویا، قبر رسول دا طواف کرنا پکھی سین جو اشارہ فرماویا، پکھی زمین تے لہبہ میں نہ سین اللہ جان دے بابے دی جھولی چبائے کے پکھیاں کو رزق دے ویا۔ زندان شام سین مسومہ پکھیاں کو دیکھے آوال گھر دی یاد آن دی پاک ممبر گواوے میں بما پتران دے نال گھر والی خاندان سمیت زیارات تھے گیاں، یعنی کہ کوئی ایسا فرد نہیں جڑا نال نہ ہوئے، لیکن چھوٹے بچے ہوندے نہ انہاں دی ایک فطرت ہوندی۔ اجاں 15 یا 10 جہاڑے گزرے ہیں، توڑے جو سوارا گھر نالا بھاتی بچے پوچھ دیا نا سن گھر کڈا وال جلسے۔ مولا جاندہ ہے اس تو وڈا کیڑا مصائب سناواں جدہ سین پرندیاں تو دیکھیا، بی بی آدھی آئی تو آکو دیکھ کے قبر رسول والے میں کو یاد پرندے آوے دن بہکے بابے دی جھولی وچ، بہکے بابے دی جھولی وچ، ہم رزق انہاں کو دیں دی تسا ہو آزاد میں